کوئی نویں تازی؟ بس ٹھیک آں۔ تے او یار، تینوں اک گل دسنی اے۔ دس۔ او زمین دے باروں۔ ہاں، ہاں، ہاں۔ او گل دسنی اے بھئی، میرے کوئی 4 مربعے ادھر۔ اچھا۔ تے چار کو ادھر۔ ہاں۔ انہاں تے کوئی ست کو ادھر ہیں۔ ٹھیک ہے۔ کوئی میرے کول 16 کو مربعے ہیں نا۔ ٹھیک۔ تے تہاڈے کول تاں مڑ 5 مربعے جو ہوئے۔ اے بھائی جی، تساں ماریا دچا۔ تے تہاڈی اے بے ایمانی۔ ہاں؟ بڑی ودھیا بے ایمانی تساں کیتی ہے، تہانوں نہیں پتہ۔ تیرا جیہڑا پیو ہے نا، تیرا جیہڑا پیو آ، ساڈے نال بڑی بے ایمانی کیتی ہے۔ او یار، اسی ایماندار بندے آں، اسی بے ایمان۔ او یار، بندیاں والا ہتھ کر، میں تیرے گھسنا مارنا ہے۔ بے ایمان آئے، دیکھے نا یار۔ تسی بے ایمان ہے، او یار، میرا بے ایمان۔ پیو وی سدھا تے اسی سدھے یار، تساں ساڈے نال کھیڈی ہے بے ایمانی۔ نا یار، گل بندیاں والا کر یار۔ یار، گل سن۔ میں اگوں یار، گل۔ وکھی پے۔ اچھا، اچھا۔ او یار، تسی چاچا ویکھنا ایندا وعدہ ہے یار، آرام تے کر چاچا، ویکھنا ایندا وعدہ ہے تے میں تیرے نال مک لیساں۔ کی آہدا؟ یار، دیکھ نا۔ میں تیرے نال مک لیساں۔ بدمعاش نوں میں ویکھی جاندا۔ میں مک لیساں۔ بدمعاش بنیا بندہ۔ کھوا تک۔ شابا جان۔ رولا کی آ؟ رولا اے آ، ہیں، زمین دا۔ اچھا۔ اگوں مینوں دسیندا پیا کہ میرے اتنے 15، 16 مربعے ہن۔ آ جا سا میرے پاس۔ تے میں انہاں یار سن میری چوکا۔ شابا جان دیا۔ تینوں کی لوڑ ہے تے وکھی پاون؟ اچھا۔ آپاں نوں پتہ نہیں انہاں بے ایمانی کر کے وادھو رکھ لئی ہے۔ اچھا۔ آپاں نوں پتہ ہے کہ نہیں؟ پتہ تاں ہے آپاں نوں۔ او میں داء لائی ونا انہاں نوں ویاہ چ آ کے۔ اچھا۔ تے کسے طریقے دے کے تو آویں۔ اچھا۔ آپاں بوائیں کری۔ سمجھ آئی ہے؟ ٹھیک ہے۔ اے آ جائیداد ہے، آ شاید سارے سوہنیا میں تیری پاروں بنیندا وا۔ ٹھیک۔ توں اوندے نال لڑ کے تینوں کئی بنا مرے، اسی تیرا کم ہو جاسی، آپاں نوں کوئی نہ کوئی فائدہ۔ اوئے سپ ہی مر جاوے تے لٹھ ہی بچ جائے، ایہو جیہا کم۔ صحیح ہے بابا جی۔ ہن میرا پت گل اے۔ اچھا۔ جیہڑے او دوویں پترے نے۔ اچھا۔ تیرے۔ ہاں۔ ایڈے بوئی رہے نا۔ آپاں کول جائیداد تھوڑی۔ انہاں نوں ہک نوں توں کچھ ایدے کر لا، ہک نوں میں تے وڑا چڑھا کے نا انہاں نوں ہک دوجے دے چا پٹ کے آپاں لڑائی کھاواں چا۔ اے وی کم ٹھیک ہے۔ ہک دوجے دے سجن بن کے لڑائی کھاواں چا۔ ہک دوجے نوں مار مار کے بنڈ ہو جاسی، ہک لگا جاسی، دوآ پھدی جاسی، پا لگ جاسی۔ او جائیداد کہیں کم ہوسی؟ اپنے۔ اپنے۔ مہربانی بابا۔ اے عقل لڑا تے کم کیتا کرو۔ ٹھیک ہے۔ اے جیہڑا ہے نا، لڑائی نہیں لڑنی۔ آپاں سیاست دی مار دے کے جائیداد کل نوں اپنے قبضے چ ہو جائے۔ اچھا۔ سمجھ آئی؟ اس واسطے توں تھوڑا جیہا اونوں کچھ کر تے پیار محبت نال۔ اچھا۔ تے چل، اوندے توں معافی منگ۔ معافی منگ، اونوں پتہ لگے وے میرا۔ اچھا۔ معافی منگ دے نا، تے اوندے نال پیار شیار دیاں گلاں کر کے، تے اس طریقے انہاں دے وچ وڑساں، تے انہاں نال آپاں لڑائی کھاواں۔ اچھا، معافی منگاں۔ ہاں، تے میں اونوں سڈینا، تے اوندے توں معافی منگدے، ٹھیک؟ ٹھیک۔ تے اوندے کول میں تھوڑا جیہا، اے کاکا، او کتھے گیا؟ ارے آ میرا پت، ارے۔ ہاں جی۔ تے انہاں لڑیا؟ ہاں جی، لڑیا۔ چل معافی منگے، معافی لا۔ معافی دے سکتے یا بھائی ہیں توں۔ یار، چنگا بندہ ہے، جے بے عزتی کر لئی تے۔ ہاں، میرا پت، تہاڈی لڑائی نہیں ہوندی۔ سمجھ آئی ہے سمجھ؟ ہاں، تے اگر نہیں لڑنا دینا، اے تیتھوں وڈا ہے، اے تینوں مار ہی لینا، تو ایندا قابل نہیں ایندی کرنی، ٹھیک ہے؟ ہاں، تے اگاں واسطے میں تہاڈی اے گل نہ سناں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ او غلطی گستاخی ہو گئی، معافی دینی چاہ۔ ٹھیک ہو گیا جناب، ٹھیک ہو۔ السلام علیکم۔ وعلیکم۔ وعلیکم السلام۔ اور میرا بچہ؟ جی، شکر ہے، تسی سناؤ؟ بس شکر ہے اللہ۔ اور سنا، ٹھیک ہے؟ بہو جی۔ گل ہے۔ ہاں جی۔ ہاں، توں ہے میرا بھتریجا۔ بالکل جی۔ تے تیرا مینوں بڑا دکھ لگدا۔ ہاں جی، ہاں جی۔ کہ توں جیہڑا ہے نا، تیرا پیو بڑا چنگا بندہ، میرا بھرا جو آ۔ بالکل۔ تے تیرا مینوں بڑا دکھ لگدا ہے۔ تے جے میں ویہنا نا تیرے لئی، تو مینوں یاد آندا۔ بالکل جی۔ تے گل اے میرا سوہنا کہ جائیداد تیرے کولے ہے۔ بالکل جی۔ جیہڑا ہے، ہے وریامی ہے۔ ہاں جی۔ اے تیرے جبڑاں ہی بہو۔ تینوں میں لگا۔ اے تیرے خلاف چلدا ہی نہیں۔ تے میں ایہہ وی سنی اے گل۔ ہاں جی۔ بھئی، اوہ اگلے دے پیا آہندا یار، فتو اے فتو۔ ہاں۔ اوہنوں پیا آہندا بھئی مینوں جیہڑا نا، اینوں مارنا اے، اینوں مارنا۔ تے اوہ گل میں لئی سن۔ تے توں مینوں ایہہ دس، توں ہن میرا بھتریا ہویا۔ بالکل۔ تے تینوں کوئی مارے تے مینوں برداشت ہوندی؟ نہ۔ اچھا چاچا، گل دسیں نا ایہہ مینوں۔ ہاں۔ سندا تے میں کوئی بنا۔ ہاں۔ لیکن توں میرا چاچا ایں۔ ہاں۔ مینوں گل سدھی دسیں۔ گل میرا پت، گل میں سدھی تینوں پیا کرینا۔ ایہہ بندہ اے حضرت حاجی۔ ہاں۔ حاجی، جیہڑی گل میں اوہدی سنی اے نا، اوہ ایہہ اے۔ اوہ جو پیا آہندا وے میں اینوں ماردا۔ ہاں۔ میرے آکھے لگے نا۔ ہاں۔ اینوں چا سٹ۔ توں میرا بھتریا۔ بالکل۔ توں پھڑی وی کیوں نہ؟ میں ہر شے لکھنی نا پئی، میں تینوں تے چھڈیساں۔ جی۔ لیکن اوہنوں توں چا سٹ، اوندا کم آیا۔ دیکھو، 10، 15 مربعے ہوئے، اوہ وی کم آ جاندے۔ بالکل۔ ہیں؟ پر میں ہن ایہدے سر ہاں چاچا۔ ہاں، ٹھیک اے، تے اوہنوں کسے نال آکھو کہ اوہنوں چا سٹ۔ تے میں تیرے نال۔ ٹھیک اے۔ تے ٹھیک اے، میں چلنا۔ ٹھیک اے۔ تے ایہہ جیہڑا نا، ایہہ اوہدے کول ہو جا، تے ایہنوں وی تیرا کوئی نقصان نہ کر جائے۔ نہیں، نہیں، آپاں ہوندا پہلے کر چھڈ۔ ہاں، ٹھیک اے، چنگا، چنگا، میں چلنا۔ باہو، میں آپ چاہ پانی۔ نہیں، نہیں، میں چلنا، میں کام، چنگا۔ چل۔ اوہ سب بڑا۔ ہاں جی، ہاں جی۔ بارے شارے، گل سن میری۔ آیا کائی اے نا کائی۔ ہاں۔ اوہدے نال میں گل کر رہیا ہاں۔ اچھا۔ اوہ تاں ہے 30 تے ہو گیا۔ اوہ ہے ہن لیندا اینوں۔ اچھا۔ ایہہ جیہڑا ہوندا تے جیہڑا وریامی ہو گئی۔ وریامی لبھ لینے آں، اوہنوں کیہڑے کم کر لیا۔ آیا اوہنوں سدے نا چباڑا۔ چباڑا اوہنوں سدے نا۔ اوہنوں وی تھوڑا جیہا گرم کر لئیے تے انہاں نوں گل کر کے تے کم ہو جائے تاں۔ جگہ وریامی تے پیار نال آویں، اگلا کم میرا۔ جا، جا۔ آ بابا تیرے نال۔ ٹھیک اے۔ آ جا، آ جا میرا پت، آ جا، آ جا۔ آ جا۔ ہور سنا، ٹھیک اے؟ ایتھے بہہ، ایتھے بہہ۔ ایتھے بابے کول بہہ۔ ایتھے بہہ، ایتھے۔ گل اے۔ ہاں جی۔ گل اے میرا پتر۔ توں ایں میرا بھتریا۔ تے توں مینوں بہوں پیارا لگنا۔ تینوں میں دساں۔ تے تیرا نا پیو میرا بھرا۔ تے بہت چنگا میرے نال تاں، تے توں اوندا پتر ایں۔ تے جس تے میں بہنا نا، مینوں یاد آوندا۔ بابے دیاں گلاں سن لو، بابا چنگیاں گلاں سندا پیا، سندا پیا۔ اک گل دا مینوں خطرہ رہندا اے۔ جیہڑا کائی اے نا کائی، اوہ اگلے دے جیہڑا فتو اے۔ ہاں، ہاں۔ اوہنوں پیا دسیندا۔ اوہنوں پیا آہندا بھئی جیہڑا وریامی اے نا، وریامی، اینوں میں کسے چا سٹنا۔ میری پاروں پیا آہندا؟ ہاں۔ تے میں سوہنا گل اے کہ تینوں کوئی کجھ آکھے، میتھوں برداشت ہوندی اے؟ بالکل۔ تے میں تینوں ایہہ آہندا پیاں کہ توں کسے نال رہ کے کائی نوں بریک سٹ۔ توں بریک سٹ۔ میں تیرے نال آں۔ میں تیرے نال آں۔ بس، ٹھیک اے۔ ہر شے مینوں ویچنی نہ، ہر شے مینوں ویچنی نہ پوسی۔ تینوں تاں میں چھڈا لیساں۔ بس ٹھیک اے۔ لیکن بارش دی پھر اسے بارش دا جیہڑا موسم اے خراب ہوندا پیا ربیع، تے توں اوہنوں چا سٹ۔ ٹھیک، میں اوہنوں بریک سٹاں۔ بریک سٹ۔ تے جائیداد تے ہر شے تیری ہو جاسی میرا سوہنا۔ تے میں تیرے نال آں۔ جدوں میں تینوں ویہنا، مینوں تیرا پیو یاد آوندا۔ ہاں، ایہہ میری مت اے۔ اوہنوں چا سٹ، ٹھیک اے؟ ٹھیک ہو۔ ہاں، جا میرا بس، جا میرا بچہ، میں تیرے نال آں، جا۔ ٹھیک ہو۔ جا، جا۔ مہربانی جی میں۔ ہاں، میں تیرے نال آں تے پریشان نہیں ہونا۔ ٹھیک۔ آ جاندا ای دا۔ ہن اوہ دوویں آپس چ لڑسن۔ ہاں۔ ہک لگا جاسی، ہک پھڑی جاسی۔ ہاں۔ ہر شے تیرے نال ہوسی چواڑا، ایں پیار نال ایں وجنا چاہیدا۔ بلے۔ ایہہ ہاں، تے انہاں نوں ہک پاسے توں راہی، اچھا۔ دوئے پاسے میں، تے انہاں دا جوڑ پائی جاونا ای اج کسے نے۔ بھائی، جیہڑا بدمعاش بنیا وا نا وریامی۔ اچھا۔ اینوں میں ہوں کسے دے اچیندا۔ جا بندوق ہی میں چا لینا۔ آ وی ایس دا میرے کول۔ ٹھیک اے، واجد تیرے بارے بڑیاں گلاں کرے۔ بڑیاں، میں ایتھے مکھ لینا، میں اینوں بندہ ٹکریا ای اگے کوئی۔ ٹھیک اے۔ اینوں ٹکرساں وی میں۔ کم کھچ کے رکھنا، صحیح اے نا؟ اینوں تیرا سنیہا مینوں دے گیا، میں پھڑ آیا۔ اوئے باجیا موڑ۔ نو، نو، نو۔ اوئے بندہ گیا۔ اوئے بندہ مار چھڈیا۔ او بندہ گیا، او بندہ مار چھڈیا ایہنے۔ آ یار، آ یار۔ چلو یار۔ چلو۔ چلو، لگا گیا یار۔ بندہ لگا گیا یار، چلو۔ عثمان۔ او بچیا تاں ہے۔ بندہ تاں لگا گیا۔ بندہ مار سٹیا ای۔ او یار، او یار، اینوں مارو بس یار، اینوں لگ گئی اے۔ او بندہ مار دتا ای۔ بندہ مار۔ کی ہویا؟ بھائیا، اے جیہڑا اے یار، اے نہیں آپس وچ کریا میں۔ اے ساری بھڑکی اے ڈانگ۔ تو بھائیا، اے سجا۔ اوئے، اوئے، کی ہو گیا؟ اوئے، اوئے، کی ہو گیا؟ او یار، نہیں۔ اس گل توں میں دسوں۔ بھئی لڑائی نہ آیا کرے، بھئی انہاں خنزیراں نوں چا پھڑ کے لڑاون لگا۔ اوئے چا تے کم ہو گیا، لعنتی اے۔ بندے نوں وڈھے کدے۔ اوئے اج اے جیہڑی گل میرے کھاتے یار۔ اوئے، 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 ویکھ لیو، جیسی کرنی ویسی بھرنی۔ اوئے، ارادہ ساڈا ہا۔ اوئے، اینوں تینوں آپاں تے لڑا دے، اک مر جاسی، اک بھج جاسی، جائیداد ساڈے کم آ جائے۔ اوئے، او ساڈی کیتی، ساڈے اگوں آ گئی۔ اوئے، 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 ایں کسے نال چا پھڑ کے کسے دا نقصان کرن لگی وے۔ آپ نوں۔ صحیح گل اے۔ آپ نوں۔ Subscribe to our channel, clicking subscribe button and bell icon. Get notified directly for latest uploads.